اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے نہ شکوا کرن تقدیراں دا بڑا مان نالوں ویراں دا دنیا دوروں دوروں آ کے دعا کرا دیئے شاہ جی دعا کریا دے اللہ پاک برکت دے دے شاہ جی دعا کریا دے کاروبار چنگا چل جائے شاہ جی دعا کریا دے اللہ پاک سے فاما عطا کر دے شاہ جی دعا کریا دے فلاں کاملی دعا کریا دے اللہ کو پتر دے دے اللہ کو بیٹی عطا کر دے اللہ سانو اولاد دے دے تے حضرت شاہ جی دعا کر دے اللہ پاک رنگ لا دیتا ہے جمعہ دا دینے شاہ جی جمعہ پڑھا دینے پہ بزرگوں غور نل گل سنیا دے درا جمعہ پڑھا دینے پہ دنیا بڑی جمع ہوئی ہے لوگ بڑے آئے تے شاہ جی نارے قرآن پڑھی جاتے پہ تے نالے بجت وچ آ کے اکھاں جو آنسو پہ ڈل دینے نالے روئی جاتے نے پہ تے نالے قرآن پڑھی جاتے نے پہ فرماتے نے للہ ملک السماواتی والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور شاہ جی نالے قرآن پڑھی جاندے نے تے نالے آسمان دی طرف نگاہ اٹھائیں نے وجد وچ آ کے کہن لگے واہ مولا تیریاں مرضیاں نے اللہ اے میرا ایک ویر بیٹھا ہے اللہ تو انہوں پتر ہی پتر دیتے نے اے میرا ایک ویر بیٹھا ہے اللہ تو انہوں تیاں ہی تیاں عطا کی دیاں نے اے میرا ایک ویر بیٹھا ہے اللہ تو انہوں پتر بھی دیتے نے اللہ تو انہوں تیاں بھی عطا کی دیاں نے تے ایک سید ہے جنہوں نہ کوئی پت دیتا ہی تے نہ کوئی تی دیتیا مرضی ہے نہ مالک دی او سوڑیو او تیاں دیوے پت دیوے اس دی رضا او کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا او تیاں پت یارو موتی انمول نے سارے اختیار ساڑے بولو تو صحیح نا تو آٹے کرو بھی تقریر کرانی انشاءاللہ اے سارے اختیار ساڑے اللہ کولنے بڑے بڑے بندے بولے آجے بالو تُزی پاوے چھوکرے آجے سن لو کان لاکے اور رحمانے اور چاوے تے بڑے بڑے جگیردارانو محروم کر دیتا ہے بڑے بڑے بادشاہانو محروم کر دیتا ہے بڑے بڑے نبیانو محروم کر دیتا ہے بڑے بڑے ولیانو محروم کر دیتا ہے جنہوں چاوے دے دے جنہوں چاوے محروم کر دے اللہ پاک دیاں تاوڑے ات میں ایک گالی یاد ہوتی ہے کئی میں کیوں نہ چل دیا کرتا جاواں اپنے اکابرین دی گل کرتا جاواں تواڈے نیڑے جنابے والا کاموں کی وسط ہے پیا کاموں کی دے اندر ایک بہت بڑے سید ہوئے نے ایک سید ہوئے اللہ پاک دا ایک ولی ہوئے جنہ عبدالغنی شاہ رحمت اللہ علیہ جان دے ہو سجنوں تے بینیوں جاوے تے میرے پیغمبر نو پتر دے کے تے واپس لے لوے اللہ اکبر ہو چاوے حضرت خلیل اللہ نو 80 سال تک نہ کوئی پتر دے وے تے نہ کوئی تھی دے وے او جاوے تے نبی شعیب نو تیاں ہی تیاں دے دے وے
سونے ہو چاہے جو چاہے ہو کر سکتا ہے میرے مکھڑا تے بیلیا ادھر میرے والے میں کھڑا ترا یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور پر جانتے ہو میں اس بندے دی عظمت نو سلام کرنا جنہوں اللہ پاک نے تھی دا باپ بنایا ہے جنہوں اللہ پاک نے بیٹی دا باپ بنایا ہے جنہوں نے اپنے تیاں عطا کی تیاں نے وہ بڑی قسمت والا بیٹی نال پیار جڑا سو بیٹی نال محبت کرتا ہے بیٹی دا حق دیتا ہے بیٹی نو جنابے والا تربیت دیتا ہے اللہ پاک اس بندے نو کی انعام دیتا ہے میرے پیغمبر نے فرمایا ہے حضور فرماتے ہیں جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں دتیاں نے 3 بیٹیاں دتیاں نے فرمایا بندہ پیار کرتا ہے محبت کرتا ہے قیامت دا دن ہوئے گا اللہ پاک بیٹیاں نال محبت کرن دی بڑا تو اس بندے تے جہنم دی اگ نو حرام کر دے گا سارے کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ اللہ پاک اس بندے دے جہنم دی اگ نو حرام کر دے گا میں تے محبت نہ نکاح کرنا کو اور صاحب علماء بیٹھے نے اللہ حیاتی دے وے سلامت رکھے میں تے وے کیا کرنا بیٹیاں والے ہو اللہ پاک اس بندے نو تدی ہوا بھی نہیں لگن دے گا جڑا بندہ بیٹیاں نال محبت کرتا ہے ایک انعام ہو گیا اور دوسرا انعام سنو ذرا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں فرماتے ہیں اسی نبی پاک دے کول بیٹھے ہاں حضور پاک نے بیٹیاں دی عظمت بیان کی دی کیویں کر کے آپ فرماتے نے فرمایا جس بندے نو اللہ پاک نے 3 دیاں دتیاں نے محبت کردا ہے پیار کردا ہے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو بدلے دے اندر اپنی جنت دا داخلہ عطا کر دے جنت دا داخلہ عطا کر دے گا جس بندے نو اللہ نے 3 دیاں دتیاں نے محبت کردا ہے تے میرے پیغمبر تک دیوانہ مجمع چو بولیا ہے کہنے لگا سونیا اے دسو نا کیا جس بندے نو اللہ پاک نے 2 بیٹیاں دتیاں نے کیا اللہ انہوں ہی جناب والا جنت دے گا آپ فرماتے ہیں ہاں دیوانیا اللہ پاک اس بندے نو ہی جنت عطا کرے گا تے ایک دیوانہ اور بولے آئے ہولے ہولے ٹردا میرے پیغمبر دے قدم چ آ گیا آقا میں بھی کچھ پوچھنا چاہنا ہاں دیوانے پوچھنا سونیا کیا جس بندے نو اللہ نے ایک بیٹی دیتی ہے کیا اللہ پاک انہوں ہی جنت دے گا تے میرے پیغمبر نالے مسکران دے ہونے گے نالے آپ فرماتے نے ہاں دیوانے اللہ پاک اس بندے نو بھی جنت عطا کر دے گا اور بیٹی ایک ہوئے بدلا جنت بیٹیاں 2 ہون بدلا جنت بیٹیاں 3 ہون بدلا جنت بیٹیاں 7 ہون بدلا جنت تیاں نال محبت دا بدلا اللہ پاک نے جنت چ بنایا ہے جنت چ محل بنایا ہے اے تو بھی بڑی گل سناواں تہاڈا ایمان تالا کرا غور کریا دے ذرا دھیان کریا دے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور فرماتے ہیں فرمایا جس بندے
تینوں اللہ نے دو بیٹیاں دتیاں نے پیار کردا ہے محبت کردا ہے الفت کردا ہے حق دیندا ہے بیٹی دا بیٹیاں والیو میں تے رکا تے گل کردا جاواں یاد رکھیا جے بیٹیاں دے حق دینے نے بیٹیاں دے حق دینے نے بیٹی دا حق صرف اے نہیں ہوندا انہوں جہیز دے دیتا ہے بس انہیں دا حق ادا ہو گیا ہے بیٹی دا نکاح کر چھڑیا ہے انہیں دا حق ادا ہو گیا ہے نا بیٹی دا پہلا حق ہے اپنی بیٹی نو عقیدہ توحید دے اپنی بیٹی نو حیا دے اپنی بیٹی نو پڑھتا دے اپنی بیٹی نو نماز دے اپنی بیٹی نو جناب والا نیکی دی دعوت دیا کر دی تربیت کریا کر تیری بیٹی دا پہلا حق ہے تے اے نہیں کہ میں اپنی بیٹی نو ڈاکٹر بناؤں گا میں بیٹی کو ڈاکٹر بناؤں گا میں بیٹی کو انجینئر بناؤں گا میں بیٹی کو آکسفورڈ میں داخل کراؤں گا میں بیٹی کو امریکہ اور چائنا میں پڑھنے کے لیے بھیجوں گا میری بیٹی MBBS بن جائے ہاں دنیا پڑھانی چاہیے پر میں ایک ترلا لے جاؤں بیٹیاں والیو اپنی بیٹی نو پہلا قرآن پڑھایا کر پہلا حدیث پڑھایا کر پہلا بخاری پڑھایا کر پہلا مسلم ابن ماجہ تے نسائی پڑھایا کر پہلا ابو داؤد پڑھایا کر پہلا حدیث دیاں کتاباں پڑھایا کر قرآن پڑھایا کر حدیث پڑھایا کر بات اندر دنیا دے جناب والا تعلیمانے علم تے اصل قرآن تے حدیث دایا کردا ہے میریاں بیٹیاں تے بہناں گانے محبت دا پیغام لے دو سینے اندر لوٹ کر کے لے جاؤ اللہ اکبر غور کریا دیدرا تے اے بھی نہیں کرنا اسا بیٹی نو جہیز اندر اے بھی دے چھڑیا ہے او بھی دے چھڑیا ہے فلاں دے دیتا ہے تو اپنی ہمت دے مطابق دیتا ہے پر یاد رکھیا جے جہیز دے سکتے ہو تے دیو نہیں دے سکتے تے بے شک نہ دیو پر اپنی بیٹی دا حق نہ رکھیا جے اپنی دھی رانی تے حق تے غاصب نہ ہویا جے بیٹیاں تے بہناں دا حق دیا جے بیٹیو جان دیو میں ایسے خانداناں نو جاننا جنہ خاندانہ دے اندر بابے اور آندے نے گوٹے لوا لو پترو سین کرا لو کیوں ابا جی خیر او ساکیا میں مر جاواں کتے میرے مرن تو بعد تواڈیاں بہناں تواڈے کول آ کے دے حصے ہی نہ منگدیاں رہ جان تواڈے کول حصہ نہ اسی اپنے خون پسینے دی کمائی والا اگلے گھراں دے اندر کیوں بھجوائیے میرا ایسے خانداناں نو سوال ہے اور بیٹیاں نالوں وقت کے والا کیڑی دولت ہوندی ہے اور جس بیٹی دے دیتی ہوئے پیچھے کی رہ جاتا ہے بیٹیاں سر دولت ہوندیاں نے بیلیو حق دینا ہے کئی ایسے ویرو بہناں نو حق دینا ہے ماں باپ تو بات بہناں نو حق دے آکر ایک بہناں تے ویر کولو حق منگ لیا تے ویر نے حق دے چھڑیا ویر نے حق دیتا ہے تے اے حق دے کی کہن لگا نی بہنوں آج دے بعد میرے بوئے تے نہ آمی آج دے بعد میرے دروازے تیرے واسطے بند ہو گئے نے اس آکھیا ویرا کی گل بڑی ہے کیوں میں دیا گلا پیا کرنا ہے تے اس آکھیا نی بہنوں آج دے بعد تیرا ملن نو دل کرے مکان تے دکان نو مل نہیں مینوں ملن نہ آوی اے تو حق کیوں لگائے تو حق کیوں منگیا ہے میرا معاشرہ بن گیا ہے حق دینا بیٹیاں دا حق دینا ہے تے میں جاننا معاشرہ میرا بن گیا ہے بیٹیاں دا کر کے کدے امتحان بھی آ جاندے نے سمیاں جایا کر دیا نے معاشرہ ویتا بن کے بیٹیو تے میں تے نکاح کرنا یہ نالوں بڑا امتحان کیڑا ہو سکتا ہے کہ رشتے دار آئے نے
برات آ گئی ہے سارے ہسدے کھیڈدے نے پے نکاح پڑھ لیا گیا ہے مٹھائیاں اڑدیاں نے پیاں تے جدی بیٹی دا نکاح ہے لوک لوک روندا ہے پیا بوک بوک روندا ہے پیا جدے جگر دے ٹکڑے نے اج الوداع ہو جانا ہے جدے جگر دے ٹکڑے نے اج رخصت ہو جانا ہے ہوندا تے جناب والا فریضہ ہے پر ماں باپ واسطے ایک بہت بڑا امتحان بھی ہویا کردا ہے ادھروں جناب والا بیٹی نو رخصت کرن لگے لوگ کہندے نے چودھری صاحب نے پہلوان بڑا ہے اینو کدے روندیاں نہیں ویکھیا جیدار بندہ ہے اینو کدے آنسو بہاندیاں نہیں ویکھیا تے اج بیٹی نو ٹورن لگے اج بیٹی دے سر تے ہاتھ رکھیا ہے تے آئی نکلاں رون لگ پیا روئی جاندا ہے پیا تے بیٹی نے آکھیا بابا آج کیوں روتے ہو آپ ہی تو کہا کرتے تھے میری بیٹی الوداع ہو جائے عزت نہ رخصت ہو جائے میرا فریضہ نے بجائے گا آج فریضہ پورا ہو رہا ہے بابا آج کیوں روتے ہو تے باپ سینے نہ لا کے کہنے لگا بیٹی ہے جن نے چوکا تھا میں ہر دولت تیرے پیچھے اگلے کر پجا چھڑیے میں دل نہیں آ رہا میں دل نہیں چھوٹا کیتا پتہ نے میرے سمجھ نہیں ہوتی پئی آج تینوں ٹورن لگیاں تے دل ہار بیٹھا دل چھاڑ بیٹھا پتہ نہیں کی گل ہے اور اینا موقعہ تے بڑے بڑے پہلوان بھی جناب والا آپ دیتا ہو جانتے نے معاملے میں داویا کر دے تو ہی اگے بڑے بڑے امتحان ہوتے ہیں بیٹیاں والی اماتے دنیا نے معاشرے دائرہ بڑا تنگ کر دیتا ہے جہیز دے مطالبے کر کے گڈیاں دے مطالبے کر کے پلاٹا مکانہ دے مطالبے کر کے پر ہاتھ آنی ہے تے دے بات اینیاں ڈشاں بنانیاں نے جس وچ اے ہونا چاہیے اساں 500 تے 1000 تے 800 برات لے کے آنی ہے اللہ اکبر اور کئی دفعہ جندے بڑھا باپے تے ساری عمر دی جمع پونجیے ایک وقت دس کھانا کھلانا ہے او دے وچی نون ہو جاندہ ہے ایویں دے بھی معاملات ہوندے نے تے براتی ہوندے نے تے 100 نقص کر جاندے نے اے کی بنے آئے آ کی پکایا تے اے کیویں دا بنایا ہے ایتھے نوجوان آئے فیملی ہماری آئے میں محبت نہ لے کے گل دا درس دینا چاہنا جدو کتے جاویں کدی کسے دے کھانے تے عیب نہ کٹیا کر کدی کسے دے کھانے اندر نقص نہ کٹیا کر تو نہیں جاندا تیرے سامنے تک وقت دا کھانا آیا ہے پارے دے پیچھے ایک بابے نو چٹے آ گئے نے او دی کمر جھک گئی ہے تیرے اگے کھانا آیا ہے تو جویں مرضی پیانو پھران کرنا ہے پیا جویں مرضی نو رولنا ہے پیا اور جویں مرضی تے جو نقص کرنے پیا پھر کسے دی بیٹی نو نکاح کر کے گھر لے آنا ہے اے نا بالا نو بٹھا چھڑو یار کسے دی بیٹی نو نکاح کر کے گھر لے آنا ہے 100 عیب کرنے تیرے ماپیاں جہیز چے کی دیتا ہے میرے معاشرے دا سب تو بڑا المیہ ہی ہو رہ گیا ہے اے نوجوان دے تی اپنی سوٹا نو کہندہ ہے آ کی دیتا ہے آ کی بنایا ہے آ کی ویندہ دیتا ہے تیرے چے ہے معاملہ تیرے چے ہے معاملہ نوجوانا اجے جہیز دیاں چاند چیڑانے کنے ماپے بناندے بڑھاپیاں تے آ جاندے نے وڈیرے ہو جاندے نے اکو گل کے بیٹی دی ڈولی عزت نال ٹر جائے عزت نال ڈولی اٹھ جائے تو جویں مرضی گل کر چھڑنا ہے نہ کریا کر پتہ تے ادھر لگ دے جدھر اپنے گھروں دیاں گھوڑن لگیے پھر احساس ہوتا ہے خدا دی قسم اس معاشرے تو حیران اے معاشرہ لوگوں ان جویں رشتے طے کر لگے
सौते बाजियां करदा है, ठेकेदारियां करदा है। इंजन दे लोग जिवें अपने घर दे भुखे ने झुगियां च रहिंदे ने, होर इन्हां कोल जनाब आउण जाण वास्ते भी शै कोई नहीं। अपने घर दे अंदर किसी को खाना ही नहीं खवा सकते। हमें गाड़ी चाहिए, हमें बंगला चाहिए, हमें खाने में जो हमारे मेहमान है उनके लिए ये चाहिए। हमें अपने घर खवान बेटी वाले पे क्यों बोझ पाना पिया, उन्होंने क्यों इस जनाबे वाला मुश्किल च पा रहा है। आसानियां बढ़िया कर, आसानियां पैदा करया कर। लोगों इतिहां वाले वास्ते इम्तिहान होया करदा है, पर इधरों जनाबे वाला जिहड़ा बंदा सबर करदा है, सबर करदा है, मेरे महबूब ने फरमाया है अल्लाह पाक उस बंदे नू क़यामत नू जन्नत देवेगा। सिर्फ जन्नत नहीं बल्कि जन्नत दे अंदर अपने महबूब दा कमांड भी अता करेगा। गल दी समझ आई ने कोई ना? जन्नत दे अंदर हजूर दा साथ, ये बड़ी बड़ी गल है। ते ऐलान किन्ना लिए जेड़े बेटियां नाल, बोलो, बेटियां नाल जेड़े प्यार करदे ने, हक देंदे ने। हजूर ने फरमाया वो बंदा इवें मेरे नाल जन्नत च होवेगा जिवें रब ने दो उंगलां इकट्ठियां बनाईयां ने। हजूर दे नाल होवेगा। अल्लाहु अकबर। ध्यान करया जी जरा। वमय्युतिल्लाह वर रसूला फउलाइका मल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाई वस्सालिहीन व हसुन उलाइका रफीका। मेरे वर्गे को मोहब्बतियां बोलियां। दिल जान जीते ना लौनाए, ओदा नाम मोहम्मद सोना है। फिर कहो दिल जान जीते ना लौनाए। इको बारी वैसे तुसी बोलियो जो ना नारे लवाए तो पर तो फिर उत्थे ही आ गए। दिल जान जीते ना लौनाए, ओदा नाम मोहम्मद सोना है, ओदा नाम मोहम्मद सोना है। इंज रखे रब ने ना चुन के पिया कब दा बुराक भी ना सुन के, ओ ना वर्गा भला कोई होना है, ओदा नाम मोहम्मद सोना, ओदा नाम मोहम्मद। अज़मत बेटी शान रब्बुल आलमीन मौलाना कारी आसिफ नज़ीर मोहम्मदी साहब। दिल जान जिदे ना लौनाए, ओदा नाम मोहम्मद सोना है। की बहस पे कर दियो शान ते, ओनू सत्या रब आसमाना ते, ओनू सत्या रब आसमाना ते। जेड़ा फलक दा बनया परौना है, ओदा नाम मोहम्मद सोना है सल्लल्लाहु अलैहि वसल्लम। हुण जेड़ा अजे तक नहीं बोले वो भी बोलेगा इंशाअल्लाह। अल्लाहु अकबर। ध्यान करे आज जोर जोर जमा करे आज। दिल जान जिंदे ना लौनाए, ओदा नाम मोहम्मद सोना है। आग दे दियागा धक्के मार देगा, तू तियां जमी जानी है। अगे 6 बेटियां, कई ऐसे जाहल अज भी है, कई ऐसे जनाब कम अकल कम इलम ऐसे है जेड़े अज भी मेरे मारते ने। तेरे वाल औलाद
اولاد نہیں چل ماپیاں دے گھر تیرے بل بیٹیاں نے چل ماپیاں دے گھر کہیں ایسے جناب والا خاندان دے فیملیاں ایسی عورت نو منحوس سمجھتے ہیں اج دے دور دے اندر بھی میرے بل ویکھیاں دے طرح انہیں جناب والا دھمکیاں دتیاں نے تے عورت کوئی اللہ والی ذرا رولا نہیں پایا ذرا جناب والا شور نہیں پایا اس نہیں آکھیا کہ میں بھراواں نو بلاواں گی میں ماپیاں نو بلاواں گی نا بلکہ انہیں انتظار کیتا ہے رات پہ گئی تے خامد سو گیا اے عورت نہیں سوتی اے جاتی ہے بھئی اس جناب والا اٹھیے تے جناب وضو کر لیا ہے وضو کر کے تیرا رحمان نر کالا ملا لیا اللہ پاک دی عدالت دے اندر کیس رکھ لیا ہے سار سجدے چ رکھ لیا ہے رون لگ پئی اللہ دے سامنے جدو دل دکھی ہوئے تے رون دا سواد بھی اپنا ہی ہے رب نال دکھ سکھ ونڈن دی چس بھی اپنی ہے رب دے سامنے ٹکڑے رکھن دا مزہ بھی اپنا ہی ہے لذت بھی اپنی ہے کدے رحمان دے سامنے ٹکڑے رکھیا کر لوگاں نو نہ ٹکڑے سنایا کر اللہ پاک دے سامنے اپنے دکھ رکھیا کر میرے ول ویکھ نظر اور در چھڈ کے رب دے در برگاہ کسے ہور دے در تے جائیں کیوں جدو سب دیاں پوریاں او کردا کسے ہور دا در کٹکائیں کیوں در چھڈ کے رب دے در برگاہ او دی ذات صرف لاسانی ہے باقی ساری دنیا فانی ہے اور جدو خالق مالک ایک ہو گئے اور جدو خالق مالک ایک ہو گئے در در تے سر نو جھکائیے کیوں اور در چھڈ کے رب دے در برگاہ کسے اور تے در تے جائیے کیوں در چھڈ کے رب دے در برگاہ اللہ اکبر غور کرنا ذرا اس عورت نے رحمان نال کالا ملا لیا روئی جاندی ہے بھئی ترلے لئی جاندی ہے بھئی مولا تو جاننا ہے اللہ بیٹیاں تو دینا ہے بیٹے تو دینا ہے ادھر تیرے اختیار نے اللہ تو 6 بیٹیاں دیتیاں نے مولا میرے خامد نے میرے دھمکیاں چلا گانے عرشہ والی میرا کی جرم تے میرا کی قصور ہے اللہ پاک تے تو دنیا دینا مولا میری مدد کرنا ادھروں خامد ستا ہے آرام کرتا پیا ستیاں خواب ویلنا ہے خواب دے اندر موت آ گئی انہوں پیش کیتا گیا ہے اللہ دی عدالت تے فیصلہ ہویا کہ انہوں جہنم لے جاؤ فرشتے جہنم لے کے ٹر گئے سامنے جہنم نظر آ رہی ہے سامنے آگ نظر آ رہی ہے تے جہنم لے کے جاتے پہ کبرایا ہے پریشان جنہوں آگ دس دی ہوئے وہ دی کی کیفیت ہوئے گی اللہ اکبر جہنم دا پہلا دروازہ ہے تی اچانک جہنم تے درمیان دی سب تو بڑی بیٹی آ گئی ہے میرے پیغمبر دی حدیث ہے نا بیٹیاں حائل ہو جاندیاں نے جہنم تے ماں باپ دے درمیان دیوار بن جاندیاں نے ڈار بن جاندیاں نے دیوار بن گئی ہے تے کہنے لگی اللہ میرے بابا کو معاف کر دو میرے بابا کو آگ میں نہیں جانے دینا اور بیٹیاں باقی
باقیات صالحات ہوندیاں نے بیٹیاں رحمت ہوندیاں نے بیٹیاں ماں باپ دے سر دا تاج ہوندیاں نے بیٹیاں ماں باپ دی عزت ہوندیاں نے بیٹیاں گھراں دی رونق ہوندیاں نے بیٹیاں ماں باپ دی خدمت گزار ہوندیاں نے بیٹیاں اللہ پاک دی عطا تے رحمت ہوندیاں نے بیٹیاں آخرت دے اندر جنت جان دا ذریعہ ہوندیاں نے جہنم تو بچاؤ دا سبب ہوندیاں نے ادھر جناب والا بیٹی کہنے لگی میرے بابا کو معاف کر دو لوگوں ادھروں جہنم دا پہلا دروازہ تے پہلی بیٹی دوسرا دروازہ تے دوسری بیٹی تیسرا دروازہ تے تیسری بیٹی چوتھا دروازہ تے چوتھی بیٹی پنجواں دروازہ تے پنجویں بیٹی چھواں دروازہ تے چھویں بیٹی اور تیاں چھ دروازے سات نے ان ساتویں دروازے پر لے کے ٹر پے گھبرایا بڑا ہے چیخاں ماردا ہے پیا ہائے اج مینوں جہنم سڑ دتا جائے گا تے ناریاں تے مولا کاج چھیڑ دتیاں نی اللہ کا تو ستویں بیٹی عطا کیتی ہوندی اجو بھی تے کھلو جاندی تے میں جہنم تو بچ جاندا اج میں در تو بعد اللہ اکبر دے در تو آواز آؤندی ہے فرمایا قل یا عبادی الذین اسرفوا میں نے مار دیتے اے بانڈے اے کول اولاد کوئی نہیں اے کول پتر کوئی نہیں فرمایا آسمانہ تو آواز آؤندی ہے اللہ فرماندے نے فرمایا اللہ رحمت اللہ میری رحمت تو نہ امید نہیں ہونا مانگنا مانگنا میرے کول مانگنا آخری پیر اندر مانگنا جدو دل ہی مانگنا مانگنا تیرا کم ہے پت تے تیاں دینا میرا رحمان دا کم ہے میرا رحمان دا کم ہے اللہ اکبر شفاواں دینا تینوں عروج دینا تینوں عظمتاں دینا تیرے اوکھیاں دیاڑیاں نو سوکھیاں چ بدلنا تیریاں تنگیاں نو آسانیاں چ بدلنا تیرے دکھاں نو سکھاں چ بدلنا میرا رحمان دا کم ہے تے اللہ دی بندی رو رو کے رحمان دے سامنے ترلے لینے شکایتاں کیتیاں نے میں محبت نال پیغام دیاں میریاں بیٹیاں ماواں بہناں نے زندگی چ دکھ بڑے آ جاندے نے غم بڑے آ جاندے نے پر لوگوں دنیا نو نہیں سنانے لوگاں دے سامنے نہیں رونا جدوں رونا ہے رب رحمان دے سامنے رونا ہے او دے سامنے رونا ہے رات دا آخری پہر ہوئے دنیا ستی ہوئے سناٹا ہوئے ایک رحمان ہوئے تے تو دے سامنے قیام چوئے تو دے سامنے رکوع چوئے تو دے سامنے سجدے میں چوئے تے آسمانہ تو پھر آواز آئے گی آگے لا تقنطوا من رحمت اللہ اللہ اکبر گھر دور نہ نکل جائے گھر میں اختتام والے پاس لے آوا انہیں اللہ پاک نو پکارے ہے تے میرے رحمان نے تو دکھی عورت دی فریاد نو فوراً سنے آئے تے آگے دا خامدان دے نی اللہ والی ہے بس جا کر رحمان نے تیریاں من نہیں آنے رب نے تیریاں مان لیاں نے بس چا کر عورت نے دعا مکمل کی تھی تینے پہلا تمکیاں دیتیاں سن انہیں ہاتھ بن لیندے تے ترلے لئی جاندا ہے میرے کو جرم ہو گئے مینوں معاف چا کر میرے کو غلطیاں ہو گئیاں مینوں معاف چا کر میں تینوں تمکیاں دے بیٹھا ہاں مینوں معاف کر دے میں تینوں تیاں دے تانے مار بیٹھا ہاں مینوں سمجھ لگ گئی ہے کہ تیاں دا شان کی ہے تیاں دا قدر کی ہے بیٹیاں دی عظمت کی ہے مینوں معاف چا کر تے سوچا نے معاف کیتے تے نالیاں دا تڑپیا دے ہن گل سنیاں دے ذرا نالیاں دا اللہ والیے معاف کر چڑیے ہونے کو اور بھی کام کر ہاں سر دیا سن دسنا ہو کیڑا کام ہے کہہ لگا اللہ پاک تیری
گل مندا ہے تے اللہ نو کہنا مولا جتے 6 تیاں دتیاں نے اللہ ہن سانو تے 7ویں بیٹی عطا کر دے بیٹیاں دا جان کنا ہے بیٹیاں والیوں نہ گھبرایا کرو میرے پیغمبر پورے جگ دے امام سارے جہان دے سردار حضور کریم نو اللہ نے 4 تیاں دتیاں 4 بیٹیاں دا باپ بنایا ہے اے عظمت دی گل ہویا کر دی بڑا مان نالو ویران دی غیرت او دیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے جد ڈولی چڑھ جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ہائے ویڑا سنجا کر جاندیاں نے جد ڈولی چڑھ جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے ماں نال وفا کردیاں نے بابا نے دعا کردیاں نعرہ تکبیر آصف نذیر محمدی صاحب ماں نال وفا کردیاں نے بابا نے دعا کردیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور